السلام علیکم دوستو، اپنا وطن یوٹیوب چینل پر ایک بار پھر خوش آمدید۔ امید ہے سارے ٹھیک ٹھاک ہو سو تو اج نی ویڈیو جشن عید میلاد النبی نے والے نال ہے۔ تو اج اساں آئے امیر پر کی کس طرح سجایا گیا ہے تساں کے سالساں تو ویڈیو پوری تک ہے تو سارے چینل کی سبسکرائب کری اڑو، ویڈیو کی لائک کرے آئے۔ اس ویڈیو میں جڑا کلام یوز کیتا گیا حافظ عدنان مسعودہ رانا ہے تو انہوں نے چینل نال میں لنک دی اڑساں تو انہوں نے چینل وزٹ کرو، بہت اچھا کلام ہونا انہوں نے چینل کی سبسکرائب کری اڑے آئے۔ اج سونا آیا رات سوار دی ہے رب پاک جگایا گھر وچ آمینہ دے اج سونا آیا گھر وچ آمینہ دے اج سونا آیا کیوں گلما بھی گلدست بنا گے نور ملائک بھی جنت تے سجا دے کیوں گلما بھی گلدست بنا گے نور ملائک بھی جنت پہ سجا دے عرشاں سے رب سونے عرشاں سے رب سونے اج جشن منایا گھر وچ آمینہ دے اج سونا آیا او گھر وچ آمینہ دے اج سونا آیا واللیل دیاں زلفاں تو اکھ مستانی حیران زمانہ ہوئی دنیا دیوانی واللیل دیاں زلفاں تو اکھ مستانی حیران زمانہ ہوئی دنیا دیوانی دیکھ کے مکھ انور دیکھ کے مکھ انور اج چند شرمایا گھر وچ آمینہ دے اج سونا آیا ہو گھر وچ آمینہ دے اج سونا آیا شفاعت محشر میں آقا دی عطا ہووے ثقلین فروری دی مقبول دعا ہووے شفاعت محشر میں آقا دی عطا ہووے ثقلین فروری دی مقبول دعا ہووے رب ختم نبوت دا سر صحرا سجایا گھر وچ آمینہ دے اج سونا آیا او گھر وچ آمینہ دے اج سونا آیا رات سوار دی ہے رب پاک جگایا گھر وچ آمینہ دے اج سونا آیا